اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا تو رحیم ہے اللہ تو کریم ہے مولا تو رحیم ہے اللہ تو کریم ہے مولا تو کرم اپنا عطا ہم کو تیرے کرم پہ ہمیں یقین ہے اللہ یا الہی ہمیں عامل قرآن کر دے یا الہی ہمیں عامل قرآن کر دے پھر نئے سرے سے ہر مسلم کو مسلمان کر دے اور یہ پیغمبر جسے سرتاج رسول کہتے ہیں یہ پیغمبر جنہیں سرتاج رسول کہتے ہیں اس کی امت کو ذرا تابع قرآن کر دے سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم تعریفات، تسبیحات،
مقدس مطہر کلمات اللہ احکم الحاکمین ارحم الراحمین احسن الخالقین علی کل شیء قدیر ونحن اقرب الیہ من حبل الورید فعال لما یرید کل کائنات دے خالق و مالک داتا و دستگیر الاحد الصمد الاول الاخر الظاہر الباطن بادشاہی کبریائی بڑھائی یکتائی اس ذات وحدہ واسطے حمد و ثنا دے بعد لا تعداد ان گنت ہدیہ درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین نیر بطہا انجم طہا سید ولد آدم حبیب خدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالا واسطے ذی وقار سامعین اور لائق عزت و احترام معززات اسلامی روحانی ماؤں بہنوں معزز سامعات مسنون خطبہ دے اندر سورہ کہف دی آخری آیت مبارکہ تلاوت کیتی گئی ہے۔ اللہ رب رحمان دے گے دعائے مولا کریم صحیح معنی دے اندر ذمہ داری ادا کرن دی اور اس تے سانو سارے انو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ آج اونا مقام و مرتبہ والے عزت و اکرام والے اور اللہ دے ہاں کامیابی دی ضمانت پانے والے خوش نصیب لوگاں دا تذکرہ ہوئے گا کہ جنہاں نوں اللہ رب العالمین قیامت دے روز خاص مقام و مرتبے دے نال اور عزت و بھلائی دے نال نوازے گا۔ انج سمجھ لو جی میں اسیں اپنیاں تقاریب دے اندر کچھ لوگانوں بطور مہمانان خصوصی انوائٹ کرنے اور اپنے ہاں بطور خاص انہوں مدعو کیتا جاندہ ہے۔ اسی طرح اللہ دے ہاں جو جنت دے اندر مہمانان خصوصی ہونگے انعام یافتہ لوگ اللہ دے ہاں مقام و مرتبہ والے اللہ دے ہاں شرف والے اور روز محشر عزت دے تاج پہننے والے انہاں خوش نصیب لوگاں دا تذکرہ ہوئے گا تے دعا کرنی ہے
اللہ سانو دنیا بھی عزت والی عطا کرے اور اللہ آخرت بھی ایمان و عزت والی بنا دے۔ اللہ سبحانہ و تعالی نے اس آیت مبارکہ دے اندر سورۃ الکہف دی اخروی آیت فرمایا فمن کان یرجو لقاء ربہ، پس جو شخص چاہے وہ اعلی یا ادنی، امیر یا غریب، مشرق دے اندر رہنے والا ہے یا مغرب دے اندر زندگی گزارنے والا ہے، جو کوئی بھی اللہ دی ملاقات دا متمنی ہے، دیدار الہی دا شائق ہے، فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، انہوں چاہیے کہ او اعمال کرے اور او اعمال کرے جڑے اللہ دے ہاں صالح اعمال نے، جنہ دا کتاب و سنت دے اندر حکم دیتا گیا ہے۔ کی انعام ملے گا؟ جنت بھی ملے گی، اللہ دا قرب بھی ملے گا، اور سب تو بڑا انعام کہ اللہ اونا خوش نصیبانو اپنا دیدار بھی کروائے گا۔ لیکن اس سے ہی آیت دے اندر ایک شرط لگا دیتی گئی، فرمایا کائنات دے لوگو اے بات یاد رکھے آجے، عبادت تو قبل نیک اعمال دی کمائی تو قبل اعمال صالحہ دی ادائیگی تو قبل ایک گل یاد رکھے آجے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، تسیں اللہ دی ذات دے نال کسے نو بھی شریک نہیں ٹھہرانا، اللہ دا ثانی نہیں بنانا، اللہ دیاں صفات نو مخلوق دے اندروں تلاش نہیں کرنا، بلکہ حاجت روائی واسطے، مشکل کشائی واسطے، دستگیری واسطے تسی اکو اللہ دے سامنے فریاد کرنی ہے۔ عقیدے دے اندر شرک دی امیزش ہوئے گی، پہاڑاں جیسے اعمال اکارت کر دیتے جان گے، عقیدے دے اندر شرک دی ملاوٹ ہوئے گی، اعمال اللہ دے ہاں ضائع کر دیتے جان گے۔ اس واسطے عقیدے دی اصلاح، عقائد دی درستگی، عقیدہ توحید تے مضبوطی اے لازمی فریضہ ہے اور اسلام دا جزو لازم ہے۔ تو آئیے اونا خوش نصیب لوگاں دا تذکرہ سنیے کہ جنہ دے نال اللہ نے خیر ہی خیر دا، بلائی ہی بلائی دا وعدہ کیتا ہے۔ او خوش نصیب لوگ کہ جنہ نو اللہ دے ہاں روز حشر مقام و مرتبے دے نال نوازیا جائے گا،
اور سب تو زیادہ معزز، سب تو زیادہ شرف والا، سب تو زیادہ رتبے والا او شخص او خوش نصیب کہ جندی عزت اور جندے شرف دی گواہی خود اللہ اور اس دے رسول دے رہے نے۔ تو آئیے عزت دے حصول واسطے دولت اور مال و متاع دنیا دا ساز و سامان اے دے اندر عزت و خیر نہیں، عزت نہ حسن و جمال دے اندر، نہ مال و منال دے اندر، عزت نہ عہدے اور سرداری دے اندر، بلکہ عزت ایمان دے اندر، ذکر رحمان دے اندر یا رب دے قرآن دے اندر۔ کتھے لکھے آئے؟ آئیے ذرا احادیث سننا تاکہ اللہ دے ہاں معزز لوگاں دی پہچان ہو جائے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی، صحیح مسلم دی روایت، میرے آقا علیہ السلام دا فرمان، فرمایا الماہر بالقرآن، الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ۔ آپ علیہ السلام دا فرمان گرامی، فرمایا جیڑا قرآن دے اندر مہارت رکھنے والا، جیڑا قرآن نو او دے قواعد تے اصولاں دے مطابق پڑھنے والا، اپنی اولاد نو انجینئر بنان دے ہو، اپنی اولاد نو بڑے بڑے اچے علوم تے فنون سکھان دے ہو، اے بھی مہارت سکھاؤ جیڑی مہارت قابل رشک دنیا و آخرت دے اندر عزت دا باعث ہے۔ میرے آقا علیہ السلام دا فرمان گرامی، فرمایا الماہر بالقرآن، قرآن نو مہارت دے نال پڑھنے والا، یعنی قرآن نو اوویں پڑھنے والا جویں قرآن دی تلاوت دا حق ہے، اللہ اکبر اللہ، جویں قرآن دی تلاوت کرن دا حق ہے، تجوید و قرات دے قواعد دے مطابق، قرآن دے اصولاں دے مطابق، ورتل القرآن ترتیلا، اے قرآن نو اچھے انداز دے نال، ترتیل دے نال، ٹھہر ٹھہر کے، سمجھ سمجھ کے، حرف حرف دی درست ادائیگی کر کے پڑھنے والا، فرمایا اے قرآن دا ماہر، اللہ دی قسم دنیا تے تسی عزتاں مل دیاں ویکھ دے ہو، دنیا تے اکرام ویکھ دے ہو، دنیا تے اودا شرف ویکھ دے ہو، قیامت دا دن ہوئے گا، میرے آقا علیہ السلام نے فرمایا مع السفرۃ الکرام البررہ، اللہ قیامت دے دن اس ماہر قرآن نو، اس عالم قرآن نو، اچھے انداز دے نال قرآن دے قاری نو، اس ماہر قرآن نو اللہ دے دربار دے اندر عزت والے ملائکہ نال کھڑا کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، عزت والے فرشتیاں دا ساتھ ملے گا۔ اللہ دی قسمیں کتنا رتبہ ہے، کتنا زیادہ مقام ہے،
جتھے جناب حضرت جبریل امین ہونگے، جتھے اللہ دے نورانی ملائکہ ہونگے، اللہ اوتھے قرآن دے ماہر نو کھڑا کرے گا اور لوگاں نو دکھائے گا اے او بندہ ہے جیڑا میرے قرآن نال محبت کرنے والا، میری کتاب دیاں سونیاں تلاوتاں کرنے والا۔ اللہ اکبر اللہ، اللہ جی ہور کی عزت ملے گی، ہور کی مقام ملے گا۔ اے ماہر قرآن نو، حافظ قرآن نو ہور کی رتبہ ملے گا۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی فرمایا، اللہ دی عدالت دے اندر اے قرآن نال محبت رکھنے والے اے قرآن دے ماہر و حافظ نو لے آندا جائے گا۔ اللہ فرمان گے اینی عزت عطا کرانگا، اے میدان محشر دے اندر سارے لوگ ویکھ لین گے۔ اللہ فرمان گے اقرا اقرا ورتقی ورتل کما ترتل فی الدنیا۔ اللہ اکبر اللہ، خود اللہ پاک فرمان گے اوے لوگاں نو قرآن سنانے والے، میریاں ایتاں دی تلاوت سنانے والے، میرے قرآن دی ایتاں سنان والے، اج اللہ رب العالمین دے دربار دے اندر اقرا ورتقی ورتل کما ترتل فی الدنیا۔ اوے جویں دنیا دے اندر قرآن دی تلاوت کردا سیں، لوگاں دا سینہ ٹھار دیندا سیں، قرآن دی تلاوت کر کے لوگاں دا ایمان تازہ کر دیندا سی، اج اللہ فرمان گے میری جنت دے اندر اللہ رب العالمین فرمان گے جنتی نواب بھی ہونگے، ملائکہ بھی ہونگے، اصدقاء بھی ہونگے، شہداء بھی ہونگے، صلحاء بھی ہونگے، اللہ دے برگزیدہ و چنیدہ انبیاء بھی ہونگے۔ اللہ فرمان گے ایتھے قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دے۔ اللہ فرمان دے نے اے میری جنتے تے جنت دے بالا خانیاں دے کیا کہنے، جنت دی اللہ رب العالمین نے بناوٹ تے اللہ رب العالمین نے درجات ہی اس قدر عالی بنائے۔ اللہ فرماندے نے قرآن پڑھی جا، قرآن دیاں تلاوتاں کری جا، جنت دیاں سیڑیاں چڑھی جا، تینوں اونا اچھا محل دینا ہے، اونا اچھا رتبہ دینا ہے، اینا اچھا اعزاز دینا ہے، جتھے والناس دی سین آئے گی چڑھنا تیرا کم میں، اوتھے محل عطا کرنا میں رب دا کم ہوئے گا۔ اے جے عزت والے لوگ، مقام و مرتبہ والے لوگ، میں قربان جاوام اس دے حافظ تے قاری دی کیا شان ہے۔ گل قرآن دی کرنا چاہنا، جے عزت چاندے ہو آئیے بڑی عقیدت دنال سننا۔ اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے، حشر دا دن تے خلقت پریشان ہے، بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی، تے پڑھیا کر قرآن، ان دیاں ایتاں دی ورگردانی کریا کر، ملنا کیے۔ اللہ اکبر اللہ، میں قربان جاواں، اے اتنا مقام ہے، اتنا شرف ہے، اللہ رب العالمین نے اتنا رتبہ عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ، پھر پیغام کی دینا چاہنا، دن رات قرآن نو پڑھیا کر۔
کہو انشاءاللہ دن رات قرآن نو پڑھیا کر راضی رب رحمان نو کریا کر پڑھ قرآن تے عزتاں پا لے تو یاری نال قرآن دے لا لے تو اپنے ستے نصیب جگا لے تو آئیے بڑی عقیدت دے نال اگلی حدیث مبارکہ سننا ذرا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی صحیح البخاری دی روایت فرمایا ان امتی یدون یوم القیامت غرم محجلین من آثار الوضوء آپ علیہ السلام دا فرمانے گرامی فرمایا قیامت دا دن ہوئے گا حشر دے دیاڑے میری امت نو بلایا جائے گا میری امت نو آواز دیتی جائے گی تے اونا ساریاں مخلوقاں دے وچوں سارے جہان دے وچوں سارے لوگاں دے وچوں میری امت پہچانی جائے گی اللہ اکبر اللہ دے نبی جی تواڈی امت کیویں پہچانی جائے گی میرے آقا علیہ السلام نے فرمایا وضو دے آثار دے نال اونا دے چہرے اونا دے اعضائے وضو چمک دے ہونگے تے قیامت دے دن حشر دہاڑے او وضو والے آزادیاں چمکاں تو پہچانے جانگے اللہ اکبر اللہ میرے بھائی انی عزت ملے گی اینا مقام ملے گا اے وضو والے آزاد اے دے ہاتھ کوہنیاں تک اور اے دا چہرہ اے دی پیشانی اللہ اکبر اللہ اے دے قدم اللہ اکبر اللہ اے پانچوں آزاد روشن ہونگے چمکدار ہونگے انہوں فرشتے بھی سلام کہنگے عزت و احترام دینگے اس واسطے میرے بھائی جے حشر دیاڑے عزتاں چاہنا ہے آئیے نا اعمال نو اپنا لیجئے قیامت دے روز عزت و عظمت مل جائے گی اللہ رب العالمین دا قرآن اعلان کردہ ہے فرمایا فمن کانا یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا جے اللہ دا دیدار چاندے ہو اللہ دی ملاقات چاندے ہو آؤ نیک عمال بجا لیجئے نیک عمال دی ادائیگی کیجئے اللہ جنت بھی عطا فرمان گے اپنا قرب بھی عطا فرمان گے سلامتیاں بھی مل جان گیاں ایدر وکھیا جے ذرا آخرت دے دن میدان محشر دے اندر عزت والے لوگاں دا تذکرہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے میرے آقا علیہ السلام جدو مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ طیبہ دے ول گئے سارا مدینہ ہی امنڈ آیا ہے نوجوان بھی آئے بوڑھے بھی آئے بچے بھی آئے بچیاں بھی آئیاں سارے دے سارے مدینے دے باسی میرے پاک نبی دی زیارت لئی آئے میرے آقا علیہ السلام اپنی کسوہ نامی اٹھنی تے سوار نے میرے پیغمبر علیہ السلام نے کتنا عالی خطبہ ارشاد فرمایا مختصرین گفتگو ہے انتہائی جامع گفتگو میرے
پاک پیغمبر دی جو فلسفیوں سے حل نہ ہوا اور نقطہ وروں سے کھل نہ سکا، وہ راز کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ لوگ میرے پاک نبی دی زیارت لئی موجود نے۔ آپ علیہ السلام نے اپنی اٹھنی تے محبت دا اظہار فرمایا۔ آپ فرماندے نے یا ایوہ الناس، اے لوگوں مدینے دے اندر رہنے والوں، اے یسرب دیو باسیو، آپ علیہ السلام نے سارے انو مخاطب فرمایا ہے۔ آپ نے فرمایا افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ صحیح البخاری دی روایت، میرے آقا علیہ السلام نے فرمایا لوگو جے عزت چاندے ہو، بلائی چاندے ہو، نجات چاندے ہو، آپ علیہ السلام نے فرمایا سلام نو عام کیجئے۔ اے او معاشرہ ہے آپس دے اندر کدورت رکھنے والے، نفرت کرنے والے، پانی پینے پلانے تو جھگڑنے والے، معمولی بات تو جناب قتل و غارت دے اے عادی بن چکے سی۔ میرے آقا علیہ السلام نے انہاں دی جڑی بیماری سی او دے مطابق ہی انہاں دا علاج کیتا ہے۔ فرمایا افشوا السلام، سلام عام کر دیو، آپس دے اندر جدوں بھی ملو سلام نو عام کیتا جائے، مصافحہ کیتا جائے، اپنے بھائی نو سینے دے نال لگایا جائے، دل دی نفرت تے کدورت ختم کیتی جائے۔ وَأَطْعِمُوا الطَّعَامَ، او جڑے خون دے پیاسے سی آپس دے اندر ایک دوسرے دے دستو گریبان سی، اونا دے اندر میرے پاک نبی نے فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ، ایک دوسرے نو دسترخوان تے بلایا کرو، اللہ دی رضا لئی ایک دوسرے دی دعوت کیتا کرو، ایک دوسرے نو کھلایا کرو نا محبت بڑھے گی۔ اور فرمایا رشتے ناتے جوڑیا کرو، رشتیاں دے اندر محبت پیدا کریا کرو۔ اللہ اکبر اللہ، اے تینوں باتاں معاشرے دی اصلاح واسطے، آپس دے اندر محبت دی فضا قائم کرنا واسطے میرے پاک نبی نے فرمایا۔ تے چوتھا جملہ آپ نے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، جدو لوگ اپنی نیند دے اندر محو خواب ہو جان، جدو لوگ اپنے بستر تے محو استراحت ہو جان، جدو لوگ اپنی میٹھی نیند دے اندر وادی نیند دے اندر چلے جان، فرمایا او تو اللہ نال کلام کرو، اللہ دے سامنے قیام کرو، ملے گا کی سلام عام کرو گے، کھانا کھلاؤ گے، رشتے ناتے جوڑو گے، رات دی تاریکی دے اندر نماز تہجد تے قیام کرو گے۔ فرمایا قیامت دے دن اللہ سلامتی دے نال عزت دے نال جنت دے داخلے عطا فرمائے گا۔ انہاں نو اللہ خاص اکرام فرمائے گا، خاص انہاں دا اللہ رتبہ بڑھائے گا، فرشتے انہاں دا استقبال کرنگے، تے فرشتے کی کہیں گے سن لے قرآن، اللہ فرماتے نے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ۔
اے فرشتے جنتی نوابانو ٹولیاں دے اندر جنت دے اندر لے کے جان گے فرشتیاں دا پروٹوکول ہوئے گا فرشتیاں دا استقبال ہوئے گا اللہ دے معزز نرانی ملائکہ انو اکرام دے نال عزت دے نال اللہ دے پاک نبی دی گارنٹی موجود ہے فرمایا تدخل الجنت بسلام سلامتی دے نال جنت دے اندر جائے گا ایتھے کسے جناب بھڑے نو ملنا ہوئے اوتھے لائن دے اندر لگ کے جانا پیندا ہے وقت طے کر کے جانا پیندا ہے ایتھے دنیا دے اندر لوگاں نے جنت دیاں تشبیہاں دتیاں نے جتھے جناب انتظار بھی ہے کتار بھی ہے جتھے مارو بھرمار بھی ہے جتھے طرح طرح دے مسائب بھی نے اللہ دی قسم ہے ایتھے تکلیفاں نے روحانی تسکین نہیں اے او جنت ہے او اللہ دا انعام ہے کہ جتھے جنتی جنت دے اندر جان گے تے سلامتی دے نال داخل ہو جان گے اللہ اکبر اللہ اس واسطے میرے بھائی جے عزت چاندے ہو آئیے میں دسام میرے پاک نبی دا فرمانے گرامی صحیح البخاری دی روایت حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ سوال کر دینے یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم من اتقاہم سونیوں لوگاں دے وچوں من اکرم الناس لوگاں دے وچوں معزز کونے شرف والا کونے لوگاں دے وچوں رتبے والا کونے ایتھے جنوں عمدہ لباس میسر آ جائے او سمجھدا ہے ہن میری عزت ہونی چاہی دیئے جنوں کوئی مقام و منصب مل جائے عہدہ مل جائے اے عمدہ جناب انہوں کوئی دنیا دے اندر مصروفیت مل جائے اے سمجھدا ہے میں ہی عزت والا گاڑیاں تے بنگلیاں والا محلات والا مال و دولت والا حسن و جمال والا روپے پیسے والا سونے قد کانٹ والا اے سمجھدا ہے کہ میں ہن معاشرے دا عزت والا شخص بن گیا ہاں میری عزت ہونی چاہی دیئے میرا اکرام ہونا چاہی دائے جی میرے بھائی عزت کرو دین والے دی عزت کرو ایمان والے دی عزت کرو اخلاق والے دی عزت کرو ماں باپ دی عزت کرو اپنے محلے داران دی عزت کرو اپنے جناب مسلمان بھائی دنال خندہ پیشانی دنال ملو آئیے میرے بھائی میں دسنا چاہنا عزت والا کون ہے شرف والا کون ہے رتبے والا کون ہے اللہ دہاں قدرہ والا کون ہے میرے آقا علیہ السلام دے کولوں پوچھیا گیا من اکرم الناس توجہ کریا جے ویرو فرمایا من اکرم الناس لوگاں دے وچوں معزز کون ہے میرے پاک نبی علیہ السلام نے فرمایا اتقاہم جیڑا لوگاں دے وچوں سب تو زیادہ اللہ تو ڈرنے والا ہے متقیے پرہیزگارے او دے دل دے اندر اللہ دا خوف موجود ہے اللہ دا ڈر موجود ہے فرمایا او اللہ دے ہاں عزت والا ہے رتبے والا ہے شان والا ہے چاہے او دے کول دنیا دا مال موجود نہ ہوئے چاہے او دے کول حسن و جمال بھی نہ ہوئے او دے کول دنیا دا ساز و سامان بھی نہ ہوئے اللہ اکبر اللہ اینا رنگاں دے اندر اینا لباساں دے اندر اینا جھوڑیاں دے اندر اینا محلاں تے بنگلیاں دے اندر اینا گاڑیاں دے اندر عزت نہیں اللہ دی قسم او عزت والے کون عمر جے جاگ دے بیٹھے ہو آؤ تو
تہاڈی ملاقات نبی دے دیوانے نال کراواں. کون؟ عمر رضی اللہ تعالیٰ عنہ. مسجد نبوی دا ممبر مبارک سامنے حضرت حسن بن علی قید رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ عنہ دے پیچھے نماز جمعہ ادا کر رہے نے. حضرت سیدنا حسن رضی اللہ عنہ فرماندے نے میں ویکھیا کہ جناب عمر امیر المومنین دے کرتے تے 12 پیوند لگے سن. اللہ اکبر اللہ. تے روب اتنا ہے، حیبت اتنی ہے، شان و شوقت اتنی ہے، عزت تے کافراں تے آپ دا روب اس قدر تاری ہے کہ امیر المؤمنین مدینے دے اندر فیصلہ کرن، مدینے دے اندر اپنی تلوار اٹھان تے کیسر و کسرا دے ایوانا دے اندر لفظہ تاری ہو جاندہ ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے تقوی تو قربان جائیے. بیت المقدس فتح ہو گیا. حضرت ابو عبیدہ رضی اللہ عنہ آئے، کہنے لگے امیر المومنین اے سونا جبہ پہن لیجئے، عمدہ پوشاک پہن لیجئے، تسی فاتح بیت المقدس ہو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے انج جناب ابو عبیدہ دے سینے تے ہاتھ ماریا. آپ فرمان دینے اوے ابو عبیدہ کیا تو خیال کر لے آئے اینا جبیاں دے اندر شاہی لباساں دے اندر عزت میں نو او ویلا یاد ہے جدوں میں تو اونٹ نہیں سی چرائے جاندے، میں اونٹاں نو چرایا کردہ، اپنے بابل دیاں سختیاں برداشت کیتا کردہ. اللہ اکبر اللہ. میں نو او ویلے یاد نے اساں ذلیل سام، اسی رسوائے زمانہ سام، اسی کائنات دے اندر ابس زندگی گزار رہے سام. اساں اسلام قبول کیتا، نبی پاک دے لڑ لگ گئے، نبی پاک دے ہام اسی اپنا آپ قربان کر دیتا ہے. آپ نے فرمایا اِنَّا كُنَّا نُزَلُّ قَوْمٍ فَآزَنَ اللَّهُ بِالْإِسْلام. اسی مٹے ہوئے ساں، ذلیل ساں، رسوا ساں، اللہ نے عزت دیتی ہے اسلام دی وجہ تو، اللہ نے عزت دیتی ہے قرآن دی وجہ تو، اللہ نے عزت دیتی ہے دین دی وجہ تو، اللہ نے عزت دیتی ہے تے سرکار دی سچی غلامی دی وجہ تو عزت دیتی ہے. اس واسطے میرے بھائی ادھر ویکھنا ذرا عزت والے کون نے. مت خیال کریں کہ عمدہ لباس والا، حسن و جمال والا، مال و منال والا عزت والا ہے. اے رنگ تے رب دے بنائے ہوئے نے، نہ کسے دے اللہ دے بنائے ہوئے رنگ تے عیب لگایا کر کسے دی مزوری تے. اللہ اکبر اللہ. اینو جناب تکلیف نہ دیا کر. ادھر ویکھنا ذرا میرے پاک نبی دا دیوانہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کمزور جی جسامت باریک جیاں پنڈلیاں نے. لوگاں نے ایک دن کہہ دیتا اوے ویکھو ابن مسعود دیاں باریک پنڈلیاں واضح پیاں نظر آ رہیاں نے. انہاں نے کہہ کہاں لگایا آپ دیاں پنڈلیاں ولوے کے ہنسنا شروع کر دیتا ہے. میرے سونے نبی علیہ السلام نو جدوں پتا چلیا آپ نے فوری طور تے آپ علیہ السلام نے بندہ مومن دی کنی عزت تے صحابہ دا اکرام کننا ہے. ایک عام بندے دی عزت دے بارے، اون دی شکل و صورت دے بارے، او دی شباہت دے بارے، او دے چال چلن دے بارے
اللہ دی خلقت دے بارے کوئی عام بندے دے بارے تبصرہ کرے او دی بھی شریعت نے اجازت نہیں دیتی تے سب تو عزت والیاں ہستیاں دے بارے جدوں اے کلمات بولے جان پھر میرے پاک نبی علیہ السلام دا فرمانے گرامی کیوں نہ ہے آپ علیہ السلام نے فرمایا لوگو سنو تسی میرے ابن مسعود دیاں باریک پنڈلیاں تے ہنس دے ہو مذاق اڑان دے ہو آپ نے فرمایا اے دے ایمان دا اینا مولے اے دے تقوی دا اینا مولے اے دی فضیلت اس قدر زیادہ ہے فرمایا احد پہاڑ جڑا طویل و عریض پہاڑ ہے فرمایا انہوں ترازو دے ایک پلڑے دے اندر رکھ دے ہو میرے ابن مسعود دیاں اینا باریک پنڈلیاں دا وزن احد پہاڑ دے نالوں بھی زیادہ پال ہو گئے اے جے رتبہ ایمان والے آدام اے رنگ تے رب دے بنائے ہوئے نے اے رنگ تے رب دے بنائے ہوئے نے کوئی گورا ہے تے کوئی لال کالا بالا ماں اس نو چم دی نہیں جیس ماں دا ہوئے کوئی بال کالا کی مرتبے پانے گورے آنے جو پا گئی مرتبہ بلال کالا جنت دی ہر حور پکار دیے ربا بخش دے مینو بلال کالا اے جے میرے بھائی عزت دا معیار جے چاندے ہو عزت مل جائے متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ میں چاہنا ہن نبی دے عزت والے پاک با صحابہ دے تذکار تے گل مکا دئیے آئیے بڑی عقیدت دے نال گل تقوی دی ہو رہی ہے تقوی کس چیز دا نام ہے اللہ اکبر اللہ گناہ چھوڑ دیو متقی بن جاؤ گے نافرمانی چھوڑ دیو متقی بن جاؤ گے اللہ اکبر اللہ اے تیرا معالج تیرا حکیم و طبیب تیرا سپیشلسٹ ڈاکٹر تینوں تجویز کرے بھئی اے چیزاں تو بچنا ہے پرہیز کرنا ہے اللہ اکبر اللہ میرے بھائی تو اپنے معالج دے کہنتے اپنے طبیب دے کہنتے نقصان دے چیزاں تو بچ جانا ہے یعنی تقوی اختیار کرنا ہے تقوی دا معنی ہے بچنا پرہیز کرنا اے تیرا معالج تینوں کہندا ہے بھی اینا اینا چیزاں تو پرہیز کرنا ہے بچنا ہے پترو ادھر ویکھیا جے ذرا میرے ول عقیدت دے نال سمجھانا چاہنا اے جناب اے بیمار بندہ جنوں جسمانی تکلیف ہے اپنی بہتری واسطے اپنے سکون و آرام واسطے اپنی صحت دی بحالی واسطے اپنے طبیب دے کہنتے پرہیز کردا ہے اپنا آپ بچاندا ہے اللہ اکبر اللہ 10 مسلمان میرے پاک نبی دا فرمانے گرامی آ چکے آئے میرے آقا علیہ السلام دے کولوں پوچھیا گیا تقوی کس چیز دا نام ہے فرمایا اتق اللہ حیث ما کنتا آپ نے فرمایا میرے صحابی جتھے بھی ہوویں گھر دے اندر ہوویں بازار دے اندر ہوویں مسجد دے اندر ہوویں دکان دے اندر ہوویں دن دے اجالے چ ہوویں رات دی تاریکی دے اندر ہوویں اے تیرا تصور و عقیدہ ہونا چاہیدا ہے کہ مینوں ایک ذات ویکھنے والی ہے کہ گناہوں کا تصور ہی دل سے مٹ جائے اقبال گناہوں کا تصور ہی دل سے مٹ جائے اقبال اگر ہو جائے یقین کہ اللہ دیکھتا ہے اور جدوں اے عقیدہ بن جائے دنیا دے لوگ مینوں نہیں ویندے ایتھے کیمرہ نہیں لگیا ایتھے جناب کوئی سیکورٹی والا نہیں دیکھدا ایتھے کوئی محلے والا نہیں پیا ویندا اللہ دی قسمیں جدوں دل دے اندر ایک خیال پیدا ہو جائے گا کہ مینوں میرے اللہ دی ذات ویکھنے والی ہے اللہ اکبر اللہ پھر اللہ تینوں پرہیزگار بندیاں چ شامل کر دے گا اللہ اکبر اللہ اگر تقوی چاندے ہو گناہاں
گناہاں تو اپنا دامن بچا لیجئے، اپنے وجود دی حفاظت کیجئے، اپنی نظراں دی حفاظت کیجئے، اپنی زبان دی حفاظت کیجئے۔ جدوں گناہاں تو بچو گے ادوں اللہ تقوی دی مٹھاس عطا کرے گا، تقوی دی بہار عطا کرے گا۔ ادھر ویکھیا جے ذرا تقوی والے لوگ جنہاں دا امتحان اللہ رب العالمین دی طرفوں ہویا، اللہ اکبر اللہ۔ ادھر دیکھیا جے ذرا اللہ دلاں دا امتحان لیندے نے کہ کیڑے بندے دے دل دے اندر میرا خوف تے خشیت زیادہ ہے۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک نبی دے ایمان والے صحابہ دا تذکرہ آیا، اللہ فرماتے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماندے نے اسی انہاں مومنہ دے دلاں دا امتحان لیا، دل دے اندر پرہیزگاری، تقوی، خشیت و للہیت، اللہ اور اس دے رسول دی محبت ہی محبت نظر آئی، عزت کی ملی، مغفرت دے سرٹیفکیٹ مل گئے، اجر عظیم دیاں بشارتاں مل گئیاں۔ اس واسطے میرے بھائی نوجواناں تم ہی اپنی جوانی تقوی والی بنا لے، ایمان والی بنا لے، او نہ پاک باز ہستیاں دا ساتھ ملے گا میں قربان جاواں۔ اے کون میرے پاک نبی دے صحابہ، عمار تے خوبیب دیاں ویکھو قربانیاں، دین اتوں اونا کیویں واریاں جوانیاں۔ اے جے قابل رشک لوگ، تقوی والے، عزت والے، انعام یافتہ لوگ، عمار تے خوبیب دیاں ویکھو قربانیاں، دین اتوں اونا کیویں واریاں جوانیاں۔ راضی اونا اوپر رب رحمان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جنتاں چ اونا لئی اعلان ہو گئے۔ اور میں قربان جاواں ایمان والا جملہ ہے، ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے۔ میرے نبی دے غلاماں دا تذکرہ میں قربان جاواں، ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے، عمر نے آقا دا مان ودایا ہے، عثمان تے علی بھی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ پھر تمہیں محبت دی فضا قائم کر لے میں قربان جاواں، کون صحابہ آپس وچ پھلاں دی بہار بن گئے، آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے، کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔